پر گاؤن والا جیہڑا نا، چھریاں لگدیاں نیں بندے نوں، اک بندہ انج بولدا ہووے پیا تے دوجا بولے۔ اچھا، ایہہ وجہ کی اے؟ ایہہ گل تسی کیوں کیتی، دوائی پے جائے؟ بھائی، اوہ وچ مائیاں جیہڑیاں ہن نا، اوہناں میری سس نوں جا دسنا سی کہ تیرا وی جوائی بھائی گاؤندا۔ اوہنے آکھیا، بھئی توں گاؤندا کیوں نہیں رہیا؟ میں آکھیا، آہندے نیں آواز بھیڑا تیرا۔ اوہنے آکھیا، میرے شاگرداں ساریاں نالوں آواز چنگا، سمجھ تے آؤندی اے۔ شاگرد کیہڑے نیں اوہناں دے؟ میں چودھری اسلم وی تے اکرم وی۔ چودھری اسلم کیہڑا اے؟ رتی اے۔ پلک پلک چ بدلدے رنگ ایتھے، اساں رنگی دے رنگ کمال ویکھے۔ ہاں۔ راتی تھل دریا جیہڑے ہین سکے، فجری ماردے لہر اچھال ویکھے۔ نہیں، اوہناں جو دسیا اے بھئی ایہہ تہاڈی آواز اوہناں توں چنگی اے، اوہناں اوہناں دی بھیڑی تے نہیں آکھی؟ اوہ کتاب جیہڑی اے نا، بہت قیمتی اے۔ ہاں جی۔ صحیح اے۔ اوہ جو بندے نہیں سمجھ سکدے۔ بندے نوں ایہہ سمجھ نہیں آؤندی، اس مارے کہ اوہ اک اوہدے وچ نا گل لکھی سی، ساڈا چودھری اصغر اے نا گوندل۔ اوہنے اوہ آکھیا بابے اکرم نوں کہ بھائی ایس طرح نا توں احسن نوں بلا کے لیاویں، تے اوہ اک شعر نہیں لبھدا پیا۔ ایہہ پنڈی حسناں والے جیہڑے؟ آہو۔ حاجی اصغر گوندل صاحب۔ اصغر۔ چار چھتاں والے۔ آہو۔ اچھا، اوہناں نے اکرم رتی والے نوں کہیا بھئی احسن نوں۔ اوہناں نے احسان اللہ نوں وی آکھیا نا۔ ساریاں نوں، میرا مطلب جنے۔ کیہڑا؟ بہل پوریا۔ اچھا، فوت ہو گیا۔ اک شعر نہیں لبھدا پیا۔ تے اوہ شعر دا سانوں دسو۔ اچھا۔ اوہ سارا ایہناں سرچ کیتا، کوئی نہیں ایہناں نوں لبھیا۔ اوہنے آکھیا گھروں ہی لبھنا اے۔ شعر کیہڑا سی؟ اوہ شعر جیہڑا سی نا، اوہ دسنا تہانوں۔ دسو، کیوں تجسس ہی رکھدے ہو؟ نہیں، نہیں۔ جے تے نہ رکھیا کرو۔ دسن لے۔ ہاں۔ اوہدا مطلب ایہہ سی، پلک پلک چ بدلدے رنگ ایتھے۔ اوہ پہلاں تہانوں گل تے دسی اے نا، جیہڑے اوہناں نوں میں آکھیا نا، میں تہانوں دساں گا شامی۔ جی ہاں۔ تے بابے اکرم نے آکھیا، میں آکھیا، ہاں، تسی بولو اک لفظ۔ اوہناں بولیا، پلک پلک چ بدلدے رنگ ایتھے۔ تے میں اوہ دسیا، میں کہیا، رب رحیم دے بھاونے نوں؟ اوہناں آکھیا، نہیں۔ اوہ شعر انج اے، پلک پلک چ بدلدے رنگ ایتھے، ویکھ رب رحیم دے بھاونے نوں۔ ایہہ حضرت عمر دے وقت دا۔ اچھا۔ اوہدے وچ ہوندا اے، پلک پلک چ بدلدے رنگ ایتھے، اساں رنگی دے رنگ کمال ویکھے۔ ہاں۔ راتی تھل دریا جیہڑے ہین سکے، فجری ماردے لہر اچھال ویکھے۔ واہ۔ ساری عمر گزری وچ ویر ضدی، اج ویراں دا کوئی ابو سفیان دا حال ویکھے۔ آہا۔ سچا رب کہ سچے بت نیں، اج کر کے کوئی سوال ویکھے۔ ہوئی صبح حضور نے حکم کیتا، ہر کوئی لشکری لشکر سنبھال ویکھے۔ وڑو مکے چ مار تکبیر نعرہ، اج فلک زمن ساڈا اقبال ویکھے۔ جاوے ابو سفیان پہاڑ چڑھ کے، ساڈی شان تے جاہ و جلال ویکھے۔ کئی پلٹناں، کئی کمان افسر، آہا۔ ربی شان عبداللہ دا لال ویکھے۔ واہ جی۔ دھرتی مکے دی کمب گئی اے ویکھ لشکر، قسمت والیا ہما جمال ویکھے۔ ایہہ فتح مکہ دی گل اے۔ ہاں۔ ایہہ حاجی اصغر صاحب نے تہاڈے کولوں پچھیا؟ اوہنے اوہ بڑا کجھ اوہنے پچھیا، اوہ تے میری گل سنو نا، اوہنے آکھیا بھئی توں گاؤندا کیوں نہیں رہیا؟ میں آکھیا، آہندے نیں آواز بھیڑا تیرا۔ اوہنے آکھیا، میرے شاگرداں ساریاں نالوں آواز چنگا، سمجھ تے آؤندی اے۔ شاگرد کیہڑے نیں اوہناں دے؟ میں چودھری اسلم وی تے اکرم وی۔ چودھری اسلم کیہڑا اے؟ رتی والا۔ ایہہ اس چیز چ نا پہلوان اے نا اک۔ نہیں، اوہناں جو دسیا اے بھئی ایہہ تہاڈی آواز اوہناں توں چنگی اے، اوہناں اوہناں دی بھیڑی تے نہیں آکھی؟ نہیں۔ اوہناں تے ایہہ کہیا بھئی تہاڈی آواز اوہناں توں چنگی اے۔ مارکیٹ چ جیہڑے ویلے جاندا نا بندہ۔ حاجی اصغر صاحب گوندل صاحب، تسی اگے گل کیتی اے کہ اوہ اپنے شاگرداں کولوں پچھدے سن کہ تسی ایہہ شعر نویں نویں کتھوں لے آؤندے ہو؟ ایہہ کیویں واقعہ اے؟ ایہہ واقعہ ذرا نا ساڈے ناظرین نوں وی دسو نا۔ اوہ واقعہ ایہناں دسیا، ناں شاں تے دسیا نا۔ جی۔ ملاقات نہیں ہو سکی۔ ملاقات انج فیر اوہ آؤندا جاندا ویلے ساڈی حج تے ملاقات ہوئی۔ اچھا، تسی وی اوسے سال حج کیتا اے تے حاجی اصغر صاحب جیہڑے تھکیا ہاں میں وی، تے میں وی نا، ایہہ وی تھکے ہن، بیبیاں وی سن۔ اوہ مڑے وی نال۔ اوتھے گل چھڑ پئی، اوتھے اوہنے آکھیا بھئی احسن ہوندا تہانوں گل سناندا۔ اچھا۔ ایہناں آکھیا فیر اسی نا اوہنوں بلا لیندے آں۔ پتہ ہے سی اوہناں نوں کہ تسی وی آئے ہو؟ نہیں، اوہنوں نہیں سی پتہ۔ اچھا۔ اوہ مڑیاں دوجیاں نوں تے سارا پتہ سی۔ میں اوتھوں ٹیکسی تے بیٹھا، اوہناں دے کول ٹر گیا۔ تسی کتھے سو تے اوہ کتھے سن اودوں؟ کوئی ہے سی کہ دساں کو ملاں۔ نہیں، تسی کیہڑے شہر وچ سو سعودیہ دے؟ اوہ ہے سعودیہ دے جدے چ ہی ساں۔ جدے، لیکن فاصلے تے سو۔ ہاں، میں گیا تے میں کہیا، حاجی صاحب، حج دی مبارک ہووے، سناؤ فیر۔ ہاں۔ اوہناں آکھیا، یارا، پاکستان میل نہیں ہویا۔ تے میں اچھا، پاکستان تسی ملے ہی نہیں سی اس توں پہلے؟ میں گاؤندا شاؤندا ویکھیا، میں ڈردا گاؤندا نہیں ساں۔ اچھا۔ بولدا نہیں ساں، پتہ کی، ہر بندہ تیرا آواز بھیڑا اے۔ تے گاؤن والے ایہدے چ حسد بڑا اے۔ اوہ حسد تے فیر ہے۔ حسد بہت زیادہ اے۔ ہاں۔ اوہ واڈھی کردا، اک بڑا واڈھی کردا تے بندے آہندے نیں، اوہ بڑی کنک وڈھدا اے۔ ہیں؟ ہاں، بھلوان جیہڑا نا، اوہ وی سکھاندا اے نا منڈیاں نوں، شاگرد نیں اوہدے۔ تے اوہ داء سارے دسدا اوہناں نوں۔ ہاں۔ پر گاؤن والا جیہڑا نا، چھریاں لگدیاں نیں بندے نوں، اک بندہ انج بولدا ہووے پیا تے دوجا بولے۔ اچھا۔ ہاں۔ ایہہ وجہ کی اے؟ وجہ بس وی اک قدرتی آواز تے اک جادو ہوندا اے۔ نہیں، اوہ تے اللہ تعالیٰ دی دین اے نا۔ آہو، پر جیہنوں دے، میری گل سنو، اک مکان اے، اتوں گھر دا جی لہندا ہووے پیا، اندر بیٹھیا بندہ تے اوہنوں پتہ لگ جاندا ساڈا فلانا جی پیا لہندا۔ ایویں گل اے۔ تے میرا کجھ اونج وی میرا مطلب اے مصیبتاں وچ رہ رہ کے نا، تے اوہ کوئی ڈریا ای ساں۔ اوتھے اوہناں آکھیا، وئی میں وی بڑے دن چپ کیتی رکھی اے۔ وئی اینے دیہاڑے جرم تے نہیں ہوندا اک بولن والے بندے نوں۔ ہاں، بالکل، بھاویں حج تے گیا ہووے۔ ہاں، اج ہن حج توں فارغ ہوئے آں۔ تے اج کوئی گل سنا۔ میں آکھیا میں ایتھے گل سنائی نا تے اوہ پے دہائی جانی۔ اچھا، ایہہ گل تسی کیوں کیتی، دہائی پے جانی؟ وئی اوہ وچ مائیاں جیہڑیاں ہن نا، اوہناں میری سس نوں جا دسنا سی کہ تیرا وی جوائی وائی گاؤندا اے۔ اچھا، اچھا۔ ہیں؟ ٹھیک اے، ٹھیک۔ اوہناں آکھیا نہیں۔ میں آکھیا ایہہ توں گاؤندا کیوں نہیں؟ میں آکھیا میرا آواز آہندے نیں بھیڑا اے۔ آہندے نیں دوواں شاگرداں نال والی۔ سمجھ تے آؤندی اے نا لفظ۔ صحیح اے۔ اچھا، اوتھے آواز کیہڑا لایا؟ اوتھے آواز ایہہ لایا کہ اوہناں نوں میں آکھیا بئی تہانوں گل جیہڑی اے نا سنانے آں، جیہڑی تساں سنی نہیں۔ پہلے نہ سنی ہووے۔ ہاں۔ اوہ گل ایہہ سی، ڈیرہ آقا دا ابو ایوب دے گھر، حکمت خاص تے ذات کبریا دی اے، کئی سو سال پہلے پیشین گوئی کمبل پوش مدنی تاجدار۔ واہ، ایہہ وی کمبل پوش وچ؟ ہاں۔ واہ، اچھا، ایہہ کمبل پوش تہانوں کنا کو سارا یاد اے تقریباً؟ تقریباً سارا۔ واہ۔ اوہ نا کئی سو سال پہلے پیشین گوئی کمبل پوش مدنی تاجدار دی اے۔ نامی نام شمول اک مرد ہویا، شان اچڑی اس دنا دی اے۔ قاضی مفتی سی یمن دے بادشاہ دا، عزت مہر تے شان خدا دی۔ واہ۔ اوہ 400 عالماں دا سردار آہا، دھم دھم گئی فہم ذکار دی اے۔ ہویا یمن دے شاہ دا گزر، اوتھوں برکت نظر آئی نوری جاہ دی۔ واہ، سبحان اللہ۔ کہیا عالماں دی ایہہ نشاندہی، ہجرت گاہ ختم الانبیاء دی۔ واہ۔ لایا ڈیرہ شمول سردار اوتھے، وہندا چشمہ تے باد صبا دی۔ واہ۔ ہور لوک وی کئی آباد ہو گئے، کشش قدرتی ما ہدا دی۔ شاہ یمن وی رہن دی چاہ کیتی، پر سر تے سلطنت بھنڈ بلا دی۔ واہ۔ اوہ سلطنت جیہڑی مولا کریم دیندا اے اک وقت دے حاکم نوں، اوہنوں بھگتان کرنا چاہیدا اے۔ اوہدا ایہہ نہیں مطلب کہ لٹنا تے عوام بھکھی مرے تے عوام دی غور ای کوئی نہیں۔ واہ۔ اوہنے شاہ یمن وی رہن دی چاہ کیتی، پر سر تے سلطنت بھنڈ بلا دی۔ فیر عالی شان مکان بنا اوتھے کیتا ملک وفا دی اے۔ عالی شان مکان بنا کے تے اوہنے ملک کیتا۔ واہ۔ نبی پاک دے ناں دا۔ فیر اوہنے اک شوق توں لکھ کے امان نامہ، بکری دی کھلڑی تے شوق توں لکھ کے امان نامہ تے اوہ صندوق چ بند کر کے تے اوہنے رکھیا۔ اوہنے آکھیا، اے شمول کر اولاد نوں وصیت پکی۔ کہ جیویں وصیت پکی کر، ایہی طرز وفا دی اے۔ واہ۔ اوہنے آکھیا، اپنی نسل چوں بندے چھڈے، اوہناں نوں اوہ صندوق دتا، آکھیا، نسل در نسل تساں سانبھی رکھنا اے، جدوں آخر الزمان نبی دا ظہور ہووے، ایہہ ادب دے نال پہلاں سلام کرنا، فیر ایہہ پیش کرنی اے چٹھی التجا دی۔ اوہ جس ویلے وقت آ گیا، نبی پاک ہجرت کر کے جس ویلے مدینے پاک جاندے نیں، جی۔ تے اوہناں دے نانکے وی مدینے پاک سن۔ بالکل۔ تے سب توں تگڑے سن۔ ہر بندے دی طلب سی میرے گھر آؤن۔ بالکل، ایویں۔ اوہناں آکھیا، ڈورے چھڈ دیو اڈاچی دی۔ واہ۔ اوہ ابو ایوب دے خانے بہہ گئے۔ واہ۔ اوہ اکویں پشت شمول دی لڑی وچوں سی ایوب شداد۔ اوہ جیہڑے بندے نیں اوہ سارا اوہ شاہ شمول دی اکویں پشت وچوں ایوب شداد۔ واہ۔ اوتھے فیر اوہناں آکھیا، کرو آقا دے پیش امان نامہ، وصیت جیویں باؤ اجداد دی۔ باؤ اجداد۔ اوہ کتنی پیڑھی پئے آہندے او؟ 21ویں پیڑھی توں بعد اوہ۔ ہاں۔ واہ۔ اوہناں تے دماں تے فیر ویکھو نا، کدوں دیاں نیں۔ ہاں، اوہناں آکھیا، کرو آقا دے پیش امان نامہ، وصیت جیویں باؤ اجداد دی۔ باؤ اجداد۔ پہلاں ادب دے نال سلام کیتا، فیر پیش کیتی چٹھی۔ فیر ہتھ اٹھا کے نبی سرور منگی فیر دعا عطا دی۔ واہ جی واہ۔ اوہدے حق چ دعا کیتی۔ بالکل۔ تے اوہ فیر یثرب ناں ایہناں رکھیا، بعد چ فیر مدینہ میرا مطلب۔ ہاں، یثرب تے پہلے سی نا، بیماریاں دا جو آہندے نیں گھر سی، تے حضور دے جان نال فیر بہاراں آ گئیاں۔